لگے گا تو بڑا روئے گا بڑا چلائے گا پر ادو ماں نہیں لبے گی ادو ماں آئے اوتے عبدالرحمان آندا لیٹی جاندا سا چیخا ماری جاندا سا پر ہن بیڑا تو لنگ گیا ہے اوے اس ماں نال نفرت کردا رہیا جنہیں اپنی اکھ دا ڈیلا مینوں دے دتا سی دل کردا ہے اکھ مار کے سلائیاں اپنی اکھاں کڈ چھڈا دل کردا ہے کسے پھندے نہ لٹک کے اپنی جان دے چھڈا ایڈا ظالم نکلیا وا جس ماں ایڈی وفا کیتی ہے اس ماں نال میں نہیں وفا ٹر گئی ہے قبر اندر او چلیا ماں نہیں او لبنی او بندیا ماں نہیں او لبنی اے ہو جئی ٹھنڈی تے میٹھی کیتے بھی چھاں نہیں او لبنی او چلیا ماں نہیں او لبنی او چلیا ماں نہیں او لبنی جدو دنیا ستائے گی تینوں ماں یاد آئے گی جدو دنیا ستائے گی تینوں ماں یاد آئے گی تینوں ماں یاد آئے گی تو رو رو کے پکاریں گا پر ادوں ہاں نہیں او لبنی او چلیا ماں نہیں او لبنی رلاویں گا ستاویں گا جے دل ماں دا دکھاویں گا رلاویں گا ستاویں گا جے دل ماں دا دکھاویں گا جے دل ماں دا دکھاویں گا غماں تو سر چھپاون دی کتے بھی تھاں نہیں او لبنی او چلیا ماں نہیں او لبنی او چلیا ماں نہیں او لبنی شام پئی تے میاں دیگر ویلا پنچھی گرانوں آئے پر او نہیں آندے پھر محمد موت جنانوں لے جائے جے ٹر گئے تو پھر تو ترسدا ہی رہ جائیں گا زندہ نے انہاں دی قدر کر اے زندہ نے انہاں دی قدر او کہن لگا اللہ میں اپنے ماں باپ نو پہلے پلایا سی مینوں آزادی دے دے حضور فرماندے نے انہیں عمل پیش کیتا اللہ نے اندے واسطے بند رستے کھول چھڈے اوے تیریاں ٹینشناں تے تیرے دکھاں دا مداوا تیرے ماں باپ دی خدمت ہے انہاں تو اللہ دی قسم ہے انہاں تو پارا پیر ہی زمانے اندر کوئی تیری ماں تو تیرے باپ تو پارا پیر زمانے چ کوئی نہیں دعاواں لے لے کہ اپنی آخرت چنگی بنا لے اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ سنو عمل دی توفیق عطا فرمائے اے اعلان سن لو تقریب ختم قرآن محترم بھائی حافظ عبداللہ محمود صاحب ماشاءاللہ بھائی ماسٹر محمود صاحب مبارکباد دے مستحق نے انہوں نے بچے نے الحمدللہ اللہ دی توفیق و رحمت نال قرآن پاک حفظ کیتا ہے تے اے دی خوشی اندر جڑا انہوں دی آمین کروان واسطے پروگرام ہو رہا 28 مارچ بروز اتوار دن 10 بجے انشاءاللہ العزیز چک نمبر 268 کچی پنڈوری تواڈے قریب ہی گاؤں دے اندر ڈسکوٹ انشاءاللہ جی دے اندر خطیب پاکستان محبوب عوام رئیس المقررین مولانا شیر پنجاب مولانا منظور احمد صاحب حفظہ اللہ خصوصی دعا فرمان گے اور بیان فرمان گے اور انشاءاللہ خطیب پاکستان مبلغ اسلام قاری احمد حسن ساجد صاحب دا جامدار خطاب ہوئے گا تے اللہ نے چاہا تو انشاءاللہ ضرور میری بھی حاضری ہوئے گی یہ ساڈا بچہ ہے بھتیجا ہے تو ضرور حاضر میں بھی ہوں گا تمام احباب ذوق شوق نال تشریف ہے دن 10 بجے 28 مارچ بروز اتوار اے بچہ
حافظ عبداللہ محمود ماشاءاللہ اللہ دے قرآن دا حافظ بن گیا. یہ بڑی وڈی سعادت ہے. اللہ تعالیٰ تسی بھی اپنے بچیاں نو قرآن پڑھاؤ, تسی بھی اپنے بچیاں نو حافظ بناؤ, تسی بھی اپنے بچیاں نو دین پڑھا لو. دنیا آخرت دیاں کامیابیاں دے اندر جے. اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ تعالیٰ سانو سارے نو اے دے تے عمل دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین. بھائیاں نے کچھ اشعار کہنے لیکن میں نا بھی جڑا ماحول بنیا نا ہوں شعر پھر کسی موقع تے انشاءاللہ میں تنوں سنا اتھے 28 نو تنوں سناواں گا جڑے کہو. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. رب اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعاء ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب. ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین. یا الہ العالمین اسی بڑے گناہگاراں سیاکاراں اللہ تیری رحمت دے امیدوار مولا ساریاں دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما. اللہ سونیا جتنے مسلمان پریشان حال نے ساریاں دیاں پریشانیاں دور فرما. اللہ سونیا جتنے مسلمان ساڈے آبا و اجداد چھوٹے بڑے عورتاں مرد دنیا چھڑ کے چلے گئے نے اللہ سونیا اونا ایمانداراں دیاں قبراں نو جنت دا باغیچہ بنا. اللہ سونے جتنے مسلمان زندہ نے صحت والیاں ایمان والیاں علم والیاں عمل والیاں حیاتیاں عطا فرما. اللہ اس مسجد نو رہندی دنیا تک آباد فرما. اللہ جڑے بزرگاں نے اس مسجد دی آباد کاری دے اندر اپنیاں محنتاں شامل کیتیاں اللہ وہ دنیا چھڑ کے چلے گئے اللہ انہاں بزرگاں واسطے اس مسجد نو صدقہ جاریہ بنا دے. یا اللہ جس خاندان نے اس مسجد دی بنیاد رکھی انہاں واسطے اس مسجد نو صدقہ جاریہ بنا دے. یا اللہ جڑے اس مسجد دے نمازی نے اللہ انہاں دے گھراں نو ہی آباد فرما. اللہ تیرے گھر نو آباد کرن والیاں دے گھراں نو آباد فرما دے. یا اللہ اج دے پروگرام دا میرے بھائیاں اہتمام کیتا اپنی بارگاہ وچ قبول فرما. یا اللہ جتنے میری مجلس اندر آئے جنہاں دے والدین زندہ نے اللہ سانو خدمت دی توفیق عطا فرما. اللہ میرے سمیت جنہاں دے امی ابو فوت ہو گئے نے اللہ انہاں دے والدین دی مغفرت فرما. رب ارحمہما کما ربیانی صغیر. اللہ ساڈے ماں پیاں ساڈے واسطے بڑیاں مشقتاں برداشت کیتیاں نے ساڈے نال بڑے لاڈ کیتے نے اللہ تو غفور رحیم ہے ساڈے ماں پیاں نال رحم فرما دے. یا اللہ جڑے بے اولاد آئے نے اللہ تیرے گھر وچ کمی کوئی نہیں اپنے بندیاں نو نیک اور صالح اولاد عطا فرما. اللہ جنہاں نو دتی ہے تابعدار فرما بردار بنا. یا اللہ اے بچہ حافظ عبداللہ محمود اینو والدین دی اکھاں دی ٹھنڈک بنا دے. یا اللہ عالم بعمل بنا دے. یا اللہ میرے بھائی شبیر جان صاحب دیگر احباب اللہ اے ویکھ تیرے جننے بندے جتوں بھی آئے نے اللہ سفر کر کے تیری رضا دی خاطر میری زبان فقیر دی زبان وچوں ٹوٹے پھوٹے جملے نہ سنے نے اللہ میرے سمیت نہ سارے تے راضی ہو جا. ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار. ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار. رب ارحمہما کما ربیانی صغیرا. ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم. وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.